جناب حضرت مولانا قاری محمد اقبال قصوری صاحب وہ انشاءاللہ اپنے مخصوص انداز نال خطاب فرماندے نے۔ قاری محمد اقبال قصوری صاحب۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوکلین۔ میری قسمت جگانے کو اللہ کا نام کافی ہے۔ میری قسمت جگانے کو اللہ کا نام کافی ہے۔ ہزاروں غم مٹانے کو اللہ کا نام کافی ہے۔ غموں کی دھوپ ہو یا پھر ہوائیں تیز چلتی ہوں، غموں کی دھوپ ہو یا پھر ہوائیں تیز چلتی ہوں، میرے اس آشیانے کو اللہ کا نام کافی ہے۔ ہزاروں غم مٹانے کو اللہ کا نام کافی ہے۔ خوشی ہو یا کوئی غم ہو اللہ کا نام لیتا ہوں۔ خوشی ہو یا کوئی غم ہو اللہ کا نام لیتا ہوں۔ اللہ کے اس دیوانے کو اللہ کے اس دیوانے کو اللہ کا نام کافی ہے۔ ہزاروں غم مٹانے کو اللہ کا نام کافی ہے۔ سلگتی
آگ پر حبشی کے ہونٹوں سے صدا آئی، سانو تے ذرا دکھ پہنچے، کوئی ازمیش آ جائے، کوئی دکھ مصیبت پریشانی آ جائے، اسی اللہ دا نام بھول جانے ادھر دھیان کرے آجے۔ سلگتی آگ پر حبشی کے ہونٹوں سے صدا آئی، میری بگڑی بنانے کو، میری بگڑی بنانے کو اللہ کا نام کافی ہے، ہزاروں غم مٹانے کو اللہ کا نام کافی ہے، میری قسمت جگانے کو، میری قسمت جگانے کو اللہ کا نام کافی ہے۔ اللہ مینوں تانوں زندہ رکھے اسے عقیدے تے، اللہ موت دے تو عقیدہ توحید تے۔ نبی کریم علیہ السلام نے عقیدہ توحید دی عظمت اور عقیدہ توحید دی برکت آپ نے بیان کر دیا اعلان فرمایا۔ حدیث پاک محبت نہ سنیے، آپ علیہ السلام نے فرمایا آدم دا کوئی بیٹا یعنی میں اور تسی کوئی انسان آپ نے فرمایا گناہ کر کر کے تھک جائے، اندازہ کرے آجے، کوئی انسان گناہ کر کر کے تھک جائے، حدیث پاک دے الفاظ نے زمین پر کے گناہاں دی آجے، اتنا بڑا گناہگار ہے، لیکن انہوں نے زندگی اندر اللہ نال شرک نہیں کیتا، اللہ نال شرک نہیں کیتا، اس گناہ تو اور اس جرم تو پا کے باقی بڑا گناہگار ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا وہ ایہو جا رحمان رحیم کریم اور سخی داتا ہے کہ ایڈے وڈے گناہگار نو رب چاہے تے بغیر حساب تو ہی معاف کر دے۔ اس واسطے مالک دے کولوں دعا مانگ دے رہا کرو کہ اللہ پاک سانو شرک جیسے گناہ کولوں ہمیشہ محفوظ فرمائے۔ حضرات قرآن پاک دی ایک آیت کریمہ تو آڑے سامنے تلاوت کی تھی، لمبی چوڑی کوئی ازمائش نہیں، میں کوشش کروں گا کہ انشاءاللہ آپاں دعائے خیر کر کے تے اپنی مجلس برخاست کریے تے یقیناً احباب واسطے کھانے دا انتظام بھی ہوئے گا۔ تسی محبت اور توجہ نال اے دو تین گلاں سن لو، اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ آپ انشاءاللہ 1 بجے دعا کر دینی کیوں بھی انہوں ٹینشن لین دی لوڑ کوئی نہیں۔ اللہ پاک نے اپنے نبی نو یہ بات دسی، اس بات پہ غور کرے آجے، رب کریم نے اپنے پیغمبر نو یہ بات فرمائی ہے، فرمایا اے اللہ دی رحمت ہے، اے میرے محبوب اے تواڈے تے اللہ دا فضل ہے، رب دی مہربانی ہے کہ جس اللہ نے تواڈی طبیعت بڑی نرم بنا چھڑی، اے رب دا فضل ہے کہ اللہ نے تواڈا دل نرم بنایا ہے، تواڈی زبان شیریں بنا دیتی ہے، تواڈا مزاج بڑا ہی پیارا تے نرم بنا دیتا ہے۔ اگلی گل سنو، اللہ اپنے پیغمبر نو کہہ رہے ہیں وَلَوْ كُنْتَ فَزًّا غَلِيظَ الْقَلْبِ، فرمایا اگر تواڈی طبیعت وچ غصہ ہی غصہ ہوندا، اے میرے نبی اگر تواڈی طبیعت جلالی جذباتی ہوندی، تواڈا دل سخت ہوندا، تواڈی زبان کوڑی ہوندی، رب پیغمبر نو فرما رہے ہیں لَن فَزُّوا مِنْ حَوْلِكَ، پھر کسے بندے نے تواڈے نیڑے لا کے گل بھی نہیں سی سننی۔ کیوں جی میرے معزز علماء، میرے معزز سامعین، میں تے تسی ذرا اس بات تے غور کریے، اے بات اللہ نے پیغمبر نو فرمائی ہے، تے جے ساڑی زبان کوڑی ہوئے پھر نتیجہ کی ہوئے گا؟ اللہ تے نبی نو کہہ رہے ہیں
بھی جے تہاڈی زبان رکھی ہوندی، تہاڈی زبان کڑوی اور گسیلی ہوندی، تہاڈا مزاج گرم اور سخت ہوندا تے کسے بندے نے تہاڈے نیڑے نہیں سی لگنا۔ اللہ نبی نو کہہ رہے نے تے جے ساڈی طبیعت چ گسا ہی گسا ہوئے تے پھر ساڈی اس بات دا کی نتیجہ نکلے گا؟ جے ساڈی زبان چ کڑتن ہی کڑتن ہوئے، گسا ہی گسا، ساڈا دل سخت ہی ہوئے، نفرت دے نال ساڈا دل بھریا ہوئے تے پھر کی نتیجہ کڈو گے؟ اللہ تے نبی نو یہ نتیجہ سنا رہے نے کہ لن فزو من حولی، کوئی کافر تہاڈے نیڑے آ کے تہاڈی گل بھی نہ سنے۔ یہ بالکل حقیقت میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم، حدیث پاک صحیح البخاری کتاب العلم دے اندر ہے۔ ذرا سونے نبی دی پاک سیرت دا ایک چمکدا ہویا بڑا قیمتی تے منفرد انمول پہلو میں تیری خدمت دے اندر چند منٹاں وچ عرض کر جاواں۔ اللہ تینوں مینوں اپنے اخلاق دی اصلاح کرن دی توفیق دے وے، اپنی زبان دے اندر نرمی پیدا کرو، اپنے مزاج دے اندر نرمی پیدا کرو، اپنے دل دے اندر پیار تے محبت دیاں باتاں پیدا کرو۔ ادھر دھیان کرے آجے صحیح البخاری کتاب العلم، میرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام مدینہ پاک دا واقعہ اور مسجد نبوی دی گل ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر اپنے صحابہ دے اندر انج کر کے اپنے جماعتیاں دے اندر میرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے۔ آقا اپنے جماعتیاں دے اندر میرے عزیز دوستو بزرگو تشریف فرمانے، آقا دے جماعتی میرے محبوب دے نمازی محبوب دے صحابہ بھی بیٹھے ہوئے نے۔ میں قربان جاواں مسجد نبوی دے اندر سفید لباس پہن کے، چٹا جوڑا پہن کے، تکیہ لگا کے، ٹون لا کے اللہ دے پیغمبر تشریف فرمانے۔ آپ دے آلے دوالے میرے پیغمبر دے اردا گرد صحابہ دی جماعت دا جم گٹائے۔ آپ نے کی دیکھیا ایک پینڈو جیا بندہ ہے، دیہاتی جیا بندہ، محبوب دیکھ رہے نے ایک بندہ آ رہا ہے ڈاچی دے اتے بیٹھا ہے۔ اللہ اکبر کبیرہ، انہیں اپنی سواری مسجد تو باہر نہیں روکی، اے بندہ مسجد دے اندر داخل ہو رہا ہے، اپنی ڈاچی تے بیٹھا ہے، اپنی اونٹنی تے بیٹھا ہے تے ڈاچی لے کے سیدھا مسجد دے اندر داخل ہو رہا ہے۔ اللہ دے پیغمبر دیکھی جا رہے نے، صحابہ بھی دیکھی جا رہے نے۔ میرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے کوئی غیر اخلاقی بات نہیں فرمائی، کوئی ایسی بات نہیں کی تھی کہ اے میرے صحابہ اٹھو، انہوں پکڑو، مسیتوں باہر کاٹ دیو، انہوں عقل کوئی نہیں، انہوں تمیز کوئی نہیں، انہوں شعور کوئی نہیں، انہوں مسجد ادب آداب دا پتہ نہیں۔ میرے پیغمبر الصلوۃ والسلام منظر دیکھی جا رہے نے، لیکن کوئی ایسی غیر اخلاقی بات بھی کوئی نہیں کی تھی۔ میں صدقے تے قربان جاواں، گل ذرا محبت نہ سنیا جے۔ اس بندے نے اوتھے آ کے مسجد نبوی دے سین اندر اپنی ڈاچی بٹھا دیتی ہے۔ آپ ڈاچی تو نیچے اترے آئے، صحابہ اکرام دے کول آ گیا، میرے پیغمبر دی مجلس دے کول آ کے اچھی آواز نال بول کے کہندا ہے، بلند آواز نال بول، اچھی بلارا کر کے کہندا ہے، ایوکم محمد، تسی جننے بندے مسیتے بیٹھے ہو، کہندا ہے ایوکم محمد، مینوں دسو تواڈے وچوں محمد کون نے صلی اللہ تعالی علیہ وسلم۔ میرے پیغمبر اے دیاں گلاں سنی جاندے نے اور اے دا انداز بھی ویکھی جاندے نے، پر اجے بھی میرے پیغمبر نے کوئی بات نہیں کی تھی۔ انہوں پڑھو مسجد چوں باہر کر دیو، انہوں تمیز کوئی نہیں، انہوں گل کرن دا ادب نہیں ہے، انہوں عقل کوئی نہیں، انہوں شعور کوئی نہیں۔ میں قربان جاواں، ساری کائنات دے وچوں وڈیاں عزتاں والے، ساری کائنات وچوں
قابل احترام ساری دنیا دے وچوں قابل عزت ہستی میرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام اے دیاں گلاں سنی بھی جاندے نے برداشت بھی کیتی جاندے نے اے دا رویہ اور اے دا انداز بھی دیکھ رہے نے اللہ اکبر کبیرہ اچھی آواز کر کے کہندا ہے تواڈے وچوں محمد کون ہے صلی اللہ علیہ وسلم صحابہ اکرام انج کر کے اشارہ فرماندے نے اے جنہاں نے سفید کپڑے پہنے ہوئے نے تکیہ لگا کے ٹون لا کے جڑے بیٹھے نے اے نے ساڈے سردار محمد صلی اللہ تعالی علیہ وسلم اے بندہ میرے پیغمبر صلوات و سلام دے انج کر کے سامنے کھڑا ہو گیا آپ دے نال مخاطب ہویا ہے صحیح البخاری دی الفاظ نے تے گلاں پیا کردا ہے میرے پیغمبر دے نال مخاطب ہویا تے پتہ جے کی آندا ہے انی سائلوکا فمشدد علیکا فی المسالتی فلا تجد علی فی نفسی کا آندہ اے محمد صلی اللہ علیہ وسلم تو عبد المطلب دا بیٹا ہے میرے پیغمبر فرماندے نے جی ہاں میں عبد المطلب دا بیٹا آندہ انی سائلوکا فمشدد علیکا فی المسالتی آندہ میں تواڈے نال چار گلاں کرنیاں نے اللہ اکبر کبیرہ میں تواڈے نال چار مسئلے کرنے نے تے میں اچھی بولاں گا سختی نال بولاں گا غصے نال بولاں گا رکھا ہو کے بولاں گا کوڑا ہو کے بولاں گا تے نال ہی کہندا ہے فلا تجد علی فی نفسی کا میں اچھی بھی بولاں میں غصے نال بھی بولاں میں سختی نال بھی بولاں میں جہو جی مرضی گل کراں فلا تجد علی فی نفسی کا تسی میری گل دا غصہ بھی نہیں کرنا میں صدقے جاواں میرے پیارے نبی علیہ الصلوۃ والسلام نے اجے تک کوئی ایسی بات نہیں فرمائی اور کتھوں پاگل جا آ گیا مسیتے اینو پھڑو ہے دفع کرو مسیتوں باہر کڈو اینو عقل کوئی نہیں اینو شعور کوئی نہیں اے کیویں بدتمیزی نال گلاں پیا کردا ہے کیوں بھئی پیارے نبی علیہ الصلوۃ والسلام دا اعلیٰ کردار آپ دا اعلیٰ اخلاق آپ دا تحمل مزاج آپ دی بردباری آپ دی برداشت آپ دیاں رحیمیاں کریمیاں میں صدقے جاواں میرے عزیز دوستو بزرگو میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے یہ دی گل دا جواب دیتا آپ فرماندے نے تو جیڑی بھی گل کرے گا تیری ایک ایک گل دا جواب احسن انداز نال دیتا جائے گا ایک ایک سوال دا جواب دیتا جائے گا تو جو پوچھے گا تینوں جواب ملے گا انہیں گلاں کرنیاں شروع کر دیتیاں نے اچھی بول دائے اوکھا ہو کے بول دائے سختی نال بول دائے غصے نال بول دائے بڑے رکھے جائے انداز نال میرے محبوب دے نال مخاطب ہو رہے ہیں تے پتہ جے کی آندہ ہے آندہ تینوں اللہ دی قسم ساڑھے محبوب نو ساڑھے پیارے نبی نو ایسی انداز نال بول رہا ہے کہندہ تینوں اللہ دی قسمی میں رب دی قسم دے کے تینوں پوچھنا چاہنا وا کیا واقعی تینوں اللہ نے اپنا نبی بنایا ہے میں قربان جاواں میں صدقے جاواں خلق دے بادشاہ پیغمبر بولے رحمت ربانی دے پیکر میرے محبوب بولے آقا نے محبت پیار دے موتی رولے آپ فرماندے نے اللہم نام جی ہاں واقعی اللہ نے مینوں اپنا نبی تے رسول بنایا ہے یہ دوجی گل کردا آندا تینوں اللہ دی قسمی میں رب دی قسم پا کے کہنا گل صحیح صحیح کرے آجے کیا واقعی اللہ دا فرشتہ تیرے کول وہی لے کے آندا ہے میرے پیغمبر فرماؤندے نے اللہم نام جی ہاں واقعی اللہ دا فرشتہ میرے کولے اللہ دے پیغامات لے کے آندا ہے یہ تیسری گل کردا ہے کہندا تینوں
अल्लाह दी कसमी गल सही सही करे आजे, क्या वाकई अल्लाह ने तेनों 5 नमाज़ां पढ़न दा हुक्म दिता है? आप फरमांदे ने अल्लाहुम्मा नाम ज़कात दे बारे पुछदा, रोज़ियां दे बारे पुछदा। इन्हें ये 4-5 गल्लां पुछियां, मेरे पैगंबर इहदी सख्ती दा जवाब बड़ी नरमी नाल देंदे ने। ये उच्ची बोलदा है, मेरे पैगंबर बड़े ही आसन तरीके नाल बोल के इहदी गल दा जवाब देंदे ने। ये गुस्से नाल बोलदा है, मेरे पैगंबर अखलाक ते मुहब्बत नाल बोलदे ने। इहदी तसल्ली होगी, इहदी तशफ़ी होगी, ए मुतमिन हो गया, इनू यकीन हो गया कि मैं उच्ची बोलना, मैं गुस्से नाल बोलना, मेरा रवैया बड़ा सख्त है, मेरा अंदाज बड़ा सख्त है, पर ये मैनू जवाब बड़ी आसन तरीके नाल ते सोहने तरीके नाल और बड़े नरम मजाज नाल और नरमी दे नाल मेरी एक एक गल दा जवाब देंदे ने। इनू यकीन हो गया, अल्लाह अकबर, एडे हौसले वाला कोई आम बंदा नहीं हो सकता। ये वाकई अल्लाह दा सच्चा नबी ते रसूल है। मैं कुर्बान जावा, उस वेले मेरे पैगंबर दा कलमा पढ़िया, आका दे जोड़ियां दी गुलामी इख्तियार करके सोने नबी दा गुलाम ते मुरीद बन गया है। अल्लाह ऐलान कर रहे ने, हबीमा रहमतिम मिनल्लाहि लिंत लहुम वलो कुंत फज़्ज़न गलीज़ल क़ल्ब। ऐ मेरे पैगंबर जी, अगर तुहाडी तबीयत गुस्से वाली होंदी, अगर तुहाडा मजाज सख्त हुंदा, ये असी लोग आना, असी कहने कोई एक गल करे उन्होंने 10 गल्लां नाल जवाब देइए। इट दा जवाब पत्थर नाल देना चाहिए, गाली दा जवाब गाली नाल देना चाहिए, सख्ती दा जवाब सख्ती नाल देना चाहिए। ये साडे मजाज ने, ये साडियां तबीयतां ने, ये साडे अखलाक ने। जिस नबी दा कलमा पढ़दे हो, जिस पैगंबर दियां सीरतां दे जलसे, जिस पैगंबर दी अजमत मुहब्बत दियां गल्लां मेरे तो पहले खतीब इस्लाम मुजाहिद आंतक मौलाना कारी मुहम्मद इस्माइल अतीक साहब कोलो जिस पैगंबर दी रफाक तो मुहब्बत दियां बातां सुनदे हो, उस नबी दियां तरबियतां वेख लो, उस पैगंबर दियां तालीमात ते गौर कर लो, उस पैगंबर दे आला अखलाक ते प्यारे किरदार ते गौर कर लो। बड़े लोग देखे गुफ्तगू कर दे, बड़े लोग देखे गुफ्तगू कर दे, पर मेरे महबूब जई किसे दी गुफ्तगू कोई ना। लखा मना जे इतर गुलाब मेरे महबूब दे पसीने जई खुशबू कोई ना। ते बड़े इज्जतां वाले ओए आए नी जहान अंदर, बंदे गल पैंदे ने, मेरी इज्जत दा मसला, मेरी बिस्ती हो गई है, मेरी इंसल्ट हो गई है, मेरी तौहीन हो गई है। अल्लाह अकबर कबीरा। मैं गुजारिश करना चाहना, और मेरे नबी तो वड्डा कोई इज्जतदार हो सकता है, मेरे नबी तो वड्डा कोई काबिल एहतराम हो सकता है। अल्लाह अकबर कबीरा। सहाबा भी देख रहे ने, पैगंबर दे तरबियत याफ्ता भी कोल बैठे ने, आका दे जमाती मेरे पैगंबर दे नमाजी भी कोल बैठे ने। ओए अजकल ते इमाम मस्जिद कोलों खतीब साहब कोलों कोई मसला पुछदा है, कोई सवाल करदा है या कोई गुस्से नाल बोलदा है, मौलवी साहब ते बोलन ना बोलन, जमाती पहलों ही गल पैण वास्ते तैयार होंदे ने, नमाजी पहलों ही डांगा कस के बैठे होंदे ने, नमाजी दिफा करदे ने, जमाती बोल के जवाब देंदे ने। मैं कुर्बान जावां, ना अबू बकर बोलदे ने, ना उमर बोलदे ने, ना उस्मान बोलदे ने। ओ बड़े बड़े मेरे महबूब दे मुहिब सिहाबा आका दे इशारा अबरू तो जाना कुर्बान करने वाले बैठे ने, लेकिन नबी दे तरबियत याफ्ता ने साडा लीडर साडे वाल इशारा नहीं कर रहा, साडे कायद ने सानू इशारा नहीं किया, साडे अमीर ने, साडे वड्डे ने, साडे मुरब्बी ने, साडे उस्ताद ने, साडे नबी ने, साडे इमाम ने, साडे खतीब
نے سانو کوئی گل نہیں کیتی اسی کیوں اس بندے وال غصے نال ویکھیے اسی کیوں گھور کے ویکھیے اسی کیوں اچھی بولیے اسی کیوں انہوں مسیتوں کڈیے جدو ساڈے وڈے نے سانو نہیں آکھیا تے اسی کیوں بولیے آپ کو گل دی سمجھ آئی جے یا اللہ ساڑیاں بھی یہو جیاں تربیتاں ہو جان ہے ساڑا بھی یہو جا مزاج بن جے مولوی صاحب تے بول دے نہیں ایک ادھروں حاجی بول دا ہے ایک ادھروں نمازی بول دا ہے جنہوں کسے مسئلے دا پتہ نہیں وہ مولوی صاحب نو مسئلہ نہیں دسن دیں دے پہلو آپ مسئلے کرنے شروع کر دیں دے میرے پیغمبر کو لو پوچھ رہا ہے غصے نال بول دا ہے اچھی بول دا ہے اللہ دی قسمیں کوئی صحابی بھی بولیا اے جے سبق اے جے نصیحت اللہ پاک عمل دی توفیق دے وے ایک دو چار نہیں بیسیوں مثالاں کتاب و سنت اندر موجود نے زماد ازدی بعد وچ بن گئے رضی اللہ تعالی عنہ کتھوں یمن وچوں چلے آئے آیا میرے پیغمبر دے کول نبی پاک علیہ السلام دے سامنے بہ کے کول بہ کے میرے پیغمبر دی توہین کر رہا ہے آقا دی بے ادبی اور گستاخی دیاں گلاں کر رہا ہے تے پتہ ہے کی آندا ہے میں سنیا ہے معاذ اللہ تہاڈا دماغ ٹھیک نہیں تہاڈی عقل دا تہاڈے دماغ دا علاج کرن واسطے آیا تسی اپنی بیماری بیان کرو تانوں کی ہوندا ہے کدوں ہوندا ہے کیویں ہوندا ہے کی مسئلہ ہے کی ٹینشن ہے اور ویکھو پیغمبر دے سامنے بہ کے نبی پاک دی توہین کر رہا ہے کہ نہیں کر رہا لیکن میرے پیغمبر نے نہ آپ کوئی غیر اخلاقی بات کیتی ہے نہ انہوں مارے ہے نہ صحابہ نے اشارہ کیتا ہے نہ انہوں ایتھے انج آکھیا ہے بھی تو ایتھے بہ میں چار بندے بلا کے لے آنا پہلو تینوں پانجا فٹ کرنے آ پہلے تیری طبیعت ٹھیک کرنے آ تو باہروں آ کے ساڈے گھر آ کے ساڈے علاقے چ آ کے ساڈے شہر چ آ کے میرے ڈیرے تے آ کے میری جناب توہین کر رہے ہیں گستاخی کر رہے ہیں کیوں بھئی پوچھیا جے اپنے عالمہ کولو یہ مسئلہ ہے کہ نہیں اور نبی پاک دے سامنے بہ کے آقا نو انج کہہ رہا ہے میں تواڈے دماغ دا علاج کرن واسطے آیا معاذ اللہ تواڈی عقل دا علاج کرن واسطے آیا میرے محبوب نے بڑی برداشت نال بڑے تحمل نال تے بڑے حوصلے نال اندیاں گلاں سنیاں بھی برداشت بھی کیتیاں آپ نے فرمایا زماد علاج تو کر لیں پہلے میری بیماری سن لے میری تکلیف سن لے اللہ اکبر آپ نے خطبہ مسنونہ دی تلاوت شروع کر دیتی صحیح مسلم کتاب الجمعہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم آپ فرماندے نے میری تکلیف سن لے ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ تسی نہیں جان دے انہاں عربی جملیاں دا مینا کی بندا ہے انہاں عربی کلمات دا ترجمہ کی بندا ہے یقین جانو ایک ایک جملے تے ایک ایک گھنٹہ تقریر ہو سکتی ہے جنہ کوئی صاحب علم ہوئے بہتے قیمتی موتی پیش کر سکتا ہے ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ہر جمعے دے خطبے اندر اے تسی الفاظ سن دے رہندے ہو علماء دے کولوں اکثر و بیشتر اے تسی الفاظ اے خطبہ سن دے رہندے ہو کدی پوچھیا تے صحیح کدی پوچھیا تے صحیح کدی پوچھیا تے کرو انہاں لفظاں دا معنی کیے ترجمہ کیے میرے آقا علیہ السلام نے اس خطبے دی تلاوت کیتی ہے کیونکہ عربی دان ہے ایک ایک لفظ اے دے سینے دی اندر کھوبدا جاندا ہے اینوں بات دی سمجھ آ رہی ہے میرے پیغمبر نے خطبہ مسنونہ دی تلاوت کیتی ہے جدو خطبہ مکمل کیتا ہے جماعت کہندا ہے آقا لطف بڑا آیا ہے مزہ بڑا آیا ہے مینوں تے سواد بڑا آیا ہے محبوب مینوں ایک مرتبہ پھر پڑھ کے سنا دیو میرے پیارے آقا علیہ السلام نے دوبارہ خطبہ مسنونہ دی تلاوت کیتی ہے آپ پڑھی جاندے نے ان الحمد للہ نحمدہ ونستعینہ ویکھو حوصلہ میرے پیغمبر دا ویکھو جگرا میرے پیغمبر دا کسے مولوی دی اندر انی برداشت نہیں کسے خطیب دی اندر اے ہو جا حوصلہ نہیں کسے مقتدی تے حاجی نمازی دی اندر اے ہو جی برداشت تے حوصلہ کوئی
ہی نہیں اسی تے اپنے ماں باپ دی گل برداشت نہیں کردے اسی تے وڈے بھرا دی گل برداشت نہیں کر سکدے وڈے بھرا دے بکھی پہ جانے گل پہ جانے لڑائیاں واسطے تیار ہو جانے اے میرے پیغمبر دے سامنے بیٹھ کے آقا دی توہین تے گستاخی دیاں گلاں کردا ہے میں قربان جاواں خلق دے بادشاہ میرے پیغمبر رحمت ربانی دے پیکر میرے پیغمبر اللہ اکبر کبیرہ بردبار تے رحم دل میرے پیغمبر آقا نے دوسری مرتبہ خطبہ مسنونہ دی تلاوت کیتی ہے انہوں ہور زیادہ مزہ آیا اے محظوظ ہوئی جاندہ ہے کہندہ آقا ایک مرتبہ پھر پڑھ کے سنا دیو دوسری یا تیسری مرتبہ میرے پیارے آقا علیہ السلام نے اس خطبہ مسنونہ دی تلاوت کیتی ہے اے پاکیزہ کلمات پڑھے نے ان الحمدللہ نحمدہ و نستعینہ آقا خطبہ پڑھ دے انہا لفظاں تے پہنچے نے وَأَشْهَدُ اللَّهَ إِلَهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ اے جڑا سماعت از دیئے میرے سونے نبی دے نال نال پڑھی جاندہ ہے آقا دے پیچھے پیچھے پڑھی جاندہ ہے وَأَشْهَدُ اللَّهَ إِلَهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ اسے ویلے کلمہ پڑھے تے نبی پاک دا مرید تے غلام بڑھے آئے سچ فرمایا اللہ نے وَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ اے میرے پیغمبر اگر تہاڈا مزاج سخت ہوندا تہاڈی طبیعت وچ گرمی گرمی تے غصہ ہی غصہ ہوندا پھر کسے بندے نے کول بہ کے تہاڈی گل وی نہیں سی سننی حضرت شمامہ بن اسال دا واقعہ تہاڈے سامنے اسی طرح حضرت طفیل بن عمر دوسی دا میرے عزیزوں واقعہ تہاڈے سامنے کئی ایک واقعہ اور بیسیوں مثالاں نے کتب احادیث دے اندر میرے پیارے آقا علیہ السلام انج کر کے سفر کر دے جا رہے نے ٹر دے جا رہے نے اگے قبرستان آ گیا میرے محبوب نے دیکھیا کیے ایک عورت قبر دے اتے بہ کے روئی جاندی ہے پٹی جاندی ہے واہ ویلا کیتی جاندی ہے میں صدقے جاواں سونے اخلاق دے مالک میرے محبوب فرماندے نے بی بی اتق اللہ واسبری بی بی اللہ کو ڈر جا اپنی مصیبت تے صبر کر جا کیوں بھی ذرا دیانتداری نہ سوچی آجے ساڑھے نبی نے گل چنگی کیتی کہ ماڑی چنگی گل کیتی نا بی بی اللہ کو ڈر جا اپنی پریشانی تے صبر کر جا او دے کولوں کی سرے آئے انہیں میرے پیغمبر نو کی جواب دیتا ہے بڑا کوڑا جواب دین دیئے بڑا رکھا جواب دین دیئے کھروی جی زبان نل بول کے آن دیئے اللہ اکبر کبیرہ جے میرے وال تواڈی توجہ ہوئے تُشی گل سنو تے تواڈی جان کم جائے میرے پیغمبر نو جواب دے رہی ہے آن دیئے اے محمد صلی اللہ علیہ وسلم یعنی مینوں سمجھان والے مینوں ہدایت کرنے والے مینوں تربیت کرنے والے مینوں واسطے نصیحت کرنے والے اگر تیرا اپنا کوئی عزیز رشتہ دار تیرا اپنا کوئی فوت ہویا ہوندا پھر میں ویندی تو کیویں صبر کرنا ہے تے کنا کو صبر کرنا ہے میرے پیغمبر نو انہیں بڑا رکھا جا جواب دیتا ہے تے بڑا کوڑا جواب دیتا میرے پیغمبر دی طبیعت گران گزریا آقا نو محسوس تے بڑا ہویا عرشاں والے ربا اینو میں کی آکھیا تے اینے کی جواب دیتا ہے میں تے اینو چنگی گل کیتی ہے اللہ کو ڈر جاتی اپنے دکھ تے صبر کر جا اے منو کی کہانیاں تے گلاں سنان لگ پیے اینے منو کی جواب دیتا ہے میرے پیغمبر اے دی کڑوی گسیلی بات نو وچے برداشت کر جاندے نے اپنی طبیعت برداشت کیتا ہے
اپنے دل تے برداشت کیتا ہے سونے نبی نے ایدی کوڑی گل دا کوئی جواب نہیں دیتا اسی کی آنے اٹ دا جواب پتھر نال دینا چاہیے کوئی ایک گل کرے تے انہوں 10 گلاں دا جواب دینا چاہیے اللہ اکبر کبیرہ میرے عزیز دوستو بزرگوں میرے محبوب دیاں رحیمیاں کریمیاں تے آقا دیاں رحم دلیاں ویکھو اینو کہندے جے اخلاق حسنہ اینو کہندے جے خلق دا بادشاہ اینو کہندے جے رحمت ربانی دے پیکر میرے محبوب اگے ٹر جاندے نے چپ چپیتے اے دی گل دا کوئی جواب نہیں دیتا آقا اگے چلے جاندے نے کسے نے دسیا بی بی ایڈا رکھا جواب جنوں دیتا ہی اے تے اللہ دے پیغمبر تے رب دے نبی نے صلی اللہ علیہ وسلم ہے اے حیران تے پریشان ہو گئے میرے پیغمبر دے کول آ جاندی ہے ہاتھ بن کے کھلو گئی ہے آندھی آقا جی مینوں معاف کر دیو میں معذرت کرنی تے معافی مانگنی تواڈے کولوں بھی معافی مانگنی تے اللہ کولوں بھی معافی مانگنی میں تواڈی بات تے عمل کراں گی اللہ کولوں بھی ڈراں گی اپنی پریشانی تے صبر بھی کراں گی اللہ اکبر کبیرہ پتہ کی لگیا ہے مینوں تانوں کی سبق ملدا ہے جدوں تسی اپنے کسے مخالف فریق نو گالی دا جواب گالی نال نہیں دیو گے سختی دا جواب سختی نال نہیں دیو گے اگر کوئی بدتمیزی کر لیندا ہے تسی برداشت کر جاؤ اگر کوئی گال کڈدا ہے تسی برداشت کر جاؤ اگر کوئی زیادتی کردا ہے تسی برداشت کر جاؤ اگر کوئی وعدہ تے پہل کردا ہے تسی برداشت کر جاؤ میں پیغمبر دی سنت نو سامنے رکھ کے تانوں یقین دھیانی دے طور تے بات عرض کر جاواں اللہ دی قسم ایک وقت آئے گا ایک ویلا آئے گا تہاڈا مخالف فریق تہاڈا دشمن انشاءاللہ تعالی اپنی غلطی تے شرمندہ تے شرمسار ہو کے اپنی غلطی دے اعتراف کر دیاں تہاڈے قدماں وچ آ کے بیٹھ جائے گا غلطی دا اعتراف کرے گا میرے کولوں غلطی ہوئی ہے میرے کولوں زیادتی ہوئی ہے ساڈے کولوں وعدہ ہویا اسی گالاں کڈیاں تسی جواب نہیں دیتا اسی بدتمیزی کیتی ہے تسی جواب نہیں دیتا اسی تہاڈے خلاف گلاں بنائیاں پراپو گنڈے کیتے تسی کوئی جوابی کاروائی کوئی ایکشن نہیں لیا اللہ اکبر کبیرہ اے جے سونے محبوب دی سیرت اے جے آقا دی سنت اے جے میرے محبوب دا کردار تسی برداشت کر جو گے انشاءاللہ تہاڈا مخالف آ کے تہاڈے کولوں معافی بھی منگے گا تے اپنی غلطی دا اقرار تے اعتراف بھی کرے گا اللہ تینوں مینوں ایہو جا جذبہ تے ایہو جی برداشت نصیب کر دے آؤ میرے عزیز دوستو بزرگو میں بات مکدی مکان لگا وا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نو سید الشہداء دے لقب ملے نے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے قبول اسلام دا واقعہ اشارہ تن بات کرنی ہے اور کسے نتیجے تے پہنچ جایا جے آج دے سارے پروگرام وچوں ایڈے لمے چوڑے جلسے دے وچوں یار بہتیاں گلاں نے تے چلو ایک دو باتاں تے یاد کر لو اللہ اکبر کبیرہ میری ساری تقریر نہ یاد رکھیا جے ایک گل یاد کر لو ایک مسئلہ یاد کر لو انشاءاللہ تعالی دنیا دی زندگی بھی کامیاب تے باوقار بن جائے گی آخرت بھی اللہ سرخرو فرما دین گے گل جڑی تہاڈے گوش گزار کرنا چاہنا ایک دن ابو جال نے میرے پیغمبر دے سر پاک اندر پتھر ماریا آقا نو دکھ دیتا ہے انہیں پریشانیاں تے بڑیاں دیتیاں روحانی طور تے جسمانی طور تے میرے پیغمبر نو بڑا پریشان کیتا ذہنی طور تے آقا نو بڑا پریشان کردا سی اج بھی اس ظالم نے میرے سونے نبی دے سر پاک دے اندر پتھر ماریا آقا نو دکھ دیتا ہے ایک بی بی ایک لونڈی ویندی پئی ہے انہیں حضرت حمزہ نو تانے تے میڑے مارنے شروع کر دیتے چنگے تسی چاچے بنے پھر دے ہو ایڈے ایڈے شیراں ورگے جوان اللہ اکبر کبیرہ ابو جال بدبخت دا جدوں دل
दिल करदा है, वो बदतमीजियां करदा है, वो सोने नबी दी तोहीन ते गुस्ताखी ते उतर आउंदा है, कदी गाली गलोच करदा ते बद कलामियां करदा है। अज मैं वेखिया है उस जालम ने तुहाडे भतीजे दे सिर विच पत्थर मारिया, उन्हें दुख दिता है। अज मुहम्मद दा बाप सिर ते जिंदा हुंदा अपने पुत्र दे बदले ले लैंदा। अल्लाह अकबर कबीरा, उन्हें ताने मलामे दिते। अल्लाह अकबर, हजरत हमजा दी गैरत ने जोश मारिया। आखिर ते खूनी रिश्ता है, आखिर ते सक्का चाचा है, मुहब्बत जोश विच आ गई है। हाथ दे अंदर कमान पकड़ी सीधे अबू जहल दे डेरे ते चले जांदे ने। एक महीना बद बगल अपने बेलियां दे विच बह के नाले दसदा पिया ते नाले हसदा पिया है। आंदा अज मैं मुहम्मद नू दुख दे के आया सल्लल्लाहु अलैहि वसल्लम, ओदे सिर विच पत्थर मार के आया। हजरत हमजा पहुंच जांदे ने, हाथ दे अंदर कमान पकड़िए बगैर कोई गल कीते, बगैर पुछे दसे अबू जहल दे सिर विच कमान मारिए, एदा सिर फोड़ के रख दिता है, नाल ही धमकी ते वार्निंग दे दिती है। हजरत हमजा फरमांदे ने, अबू जहला सुन लै, अज तो बाद जे कर जुल्म कमावेगा, अज तो बाद जे कर जुल्म कमावेगा, तरफ मुहम्मद जे कर उंगली उठावेगा। अल्लाह अकबर, फिर जान लई मेरे कोलों जुतियां तू खावेगा, मैं चमड़ी उदेड़ा तेरे गंदे सरदार दी, चौक हबीब वाली सीने नू ठार दी। चाचे ने भतीजे दा बदला लिया ते खुशी खुशी, भतीजे राजी हो जा, की होया जी? मैं अबू जहल दा सिर पाड़ के आया, तेरा बदला लैके आ गया। और जामिया इस्लामिया विच जमा हो के तौहीदो सुन्नत दा पैगाम सुनने वालों, यही गल तुहानू दसनी है तो जरा गल घुट के पले बन लिया जे। क्यों जी? कोई भरा मसला याद कर लेगा? ए गल याद कर लो, करोड़ा रुपया नालों कीमती मसला जे, करोड़ा रुपया नालों तुहाडे रात दा जागना इंशाअल्लाह बेकार नहीं जाएगा। आपने फरमाया, चाचा मैं दुनिया ते अजाब बन के नहीं आया, हाय हाय मेरा बदला लेके आए हो, मैं दुनिया ते ज़ामत बन के नहीं आया, मैं रहमत बन के आया। चाचा मैं दुनिया तो बदले लैण वास्ते नहीं आया। तू अबू जहल दा सिर पाड़ के समझा भी मेरा भतीजा राजी हो जाएगा, मैं बदले लैण वास्ते नहीं आया। सौखी जी गल है चाचा, उंज भावें तू सारे काफरां नूं मार दे, मैं राजी रूजी कोई नहीं होना। जे मैनू राजी करने तो कलमा पढ़ के मुसलमान बन जा। उची कह यार, एक ही आंदा है, ए महला सैयद जलाल दा हाजी नमाजी चौधरी सरदार की आंदा है, ए भाभी की आंदा है, ए सुन्नी बरेलवी देवबंदी की आंदा है, ए नबी दा कलमा पढ़न वाला की आंदा है, ये आंदा बदला लेना है, बदला बदला लैके जान छड़नी, भावें झुग्गी दा कख ना रवे। भाई आंदे ने कि नहीं आंदे? इधरों शैतान फिर चौके मारदा है, शैतान उज्जा मारदा है, तू मरिया कुछ नहीं कर सकना है, तेरे 5-7 पुत्र शेरां वर्गे जवान थले लग गया है, हाय हाय जलील हो गया है। ये शैतान फिर जेड़ा ना ये हुज्जा मारदा है, चौके मारदा है, भड़कांदा है। एक ही आंदा है, आंदा मैं बदला लवांगा, 4 कनाला जमीन वेच दियांगा, 2 मज्जां वेच दियांगा, पर शरीक नूं अगला कर विखा के छड्डांगा। शरीक किनू प्यांदा है? भरा नूं। शरीक किनू प्यांदा है? चाचे नूं। शरीक किनू प्यांदा है? मामे नूं। शरीक किनू प्यांदा है? पुत्र नूं। आंदा इस बदबख्त नूं मैं अगला बूआ विखा के छड्डांगा। अल्लाह अकबर, सिर पड़वा के लत्तां तड़वा के हस्पतालां विच जिल्लत दी जिंदगी गुजारी जांदा है। ये सारा कुछ बर्दाश्त है, लेकिन अपने सक्के भरा नूं माफ करना ये पसंद नहीं।
आ कोई गल दी भी समझ आती जे इहो जे मसले घट ही समझ आते होंदे ने। अद्धी रात तक बह के दीन दी गल्लां कदे वास्ते सुनते पे हो। अल्लाह अकबर। 10-10 15-15 20-20 साल अदालत कचहरियां दे दुनिया धक्के खांदी जलील होंदी नजर आती है, लेकिन अपने चाचे नूं माफ़ करने वास्ते तैयार नहीं। मैं गलत कह रहा हूँ? अब बोलते नहीं। सवेरे उठ के अपने पागपतन दी अदालतां वेख लिया जे जाके, साईवाल जाके वेख लो, लाहौर जाके वेख लो, सक्के प्यो ने पुत्र के खिलाफ मुकदमा किया है, सक्या भतीजिया ने चाचे के खिलाफ केस किया है। इत्थे ही बस नहीं, अलमिया और दुख इस बात का यह है कि भरावां ने भैन के खिलाफ मुकदमा किया है। की नमाज़ां पढ़ते हो और की नमाज़ां पढ़ते हो, कादे कलमे पढ़ते हो, तो की तस्बीहां सुभान अल्लाह ते लाए, सिर ते टोपी पाईए, हाथ च तस्बीह फड़ीए, तो की कादियां इबादतां करते हो। चाचा ते अबू जाल दा सिर पाड़ के आया है, तो नबी पाक फरमाते ने मैं दुनिया तो बदले लैन वास्ते नहीं है। हुण एडे वड्डे मजमे विचों ए तुहानूं आखिरी हदीस सुनाउणी है, एडे वड्डे मजमे विचों तुहाडे च कोई इहो जिहा बंदा है समझदार जिन्हों नबी पाक दी गल ते 100% यकीन होवे? है कोई तुहाडे च बंदा? माशाअल्लाह माशाअल्लाह, अल्लाह तुहाडे हथ चुके कबूल कर ले। यही साडा ईमान ते अकीदा होना चाहिए कि सूरज मशरक की बजाय मगर बोलो तलू हो सकता है, साडे नबी दी बात गलत नहीं हो सकती। यकीन है जे नबी दी गल ते? अल्लाह अमल दी भी तौफीक दे। इत्थे मौलवी तुहाडे कोल हथ चुकाते ने, सुभान अल्लाह अलहमदुलिल्लाह सारा कुछ कीती जांदे हो, सिर लाई जांदे हो, जी जी हाँ जी इवें ही ठीक है, तो जुत्ती मसीतों जान लगे किसी दी पा के टुर जांदे हो। उतनी सारी जी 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 हाँ जी खत्म हो गई। ए मसला घुट के पल्ले बन लो, खुदा दी कसमें इन्हां मसलियां दी बड़ी लोड़ है तेरे मुआशरे च। नबी पाक अलैहिस्सलाम ने कसम चुक के आख्या है, अब बोलते नहीं। इत्थे MP कसम चुकदे तो तुहाडे सारिਆਂ ਦੇ ਕੰਨ खड़े हुए हैं। MP ने कसम चुक के गल की जे, तेनू MNA की कसम ते तबार नहीं, तेनू नंबरदार की कसम ते यकीन नहीं, तेनू मौलवी साहब की कसम ते यकीन नहीं। वो गल्लां करदे कि नहीं करदे? वड्डे बंदे की गल भी वड्डी बनदी, ते दुनिया दे अंदर मेरे नबी तो वड्डा होर है ही कोई नहीं। नबी पाक अलैहिस्सलाम ने कसम चुक के फरमाया है, आपने फरमाया है मैनू उस ज़ात दी कसम है जिंदे हाथ विच मेरी जान है। पहला मसला आपने फरमाया अल्लाह दी कसम है सदका करन नाल माल घटदा नहीं। डर गए जे भी खोरे मौलवी चंदा मंगू है। अज चंदे चुंदे का सवाल कोई नहीं, चंदा तुसी कणक के मौसम ते देना जो गंदम की कटाई करनी। आज सिर्फ मसला याद करके ले जाओ, आपने कसम चुक के फरमाया है कि सदका करन, उची बोलो, माल घटदा। दूजा मसला आपने कसम चुक के फरमाया मन तवाज़ा लिल्लाहि रफ़अहुल्लाह, जेड़ा बंदा रब वास्ते नीवा हुंदा है आपने कसम चुक के आख्या जे अल्लाह उन्हें उच्चा कर देना। कोई है किसी का यकीन? तो तू शैतान दे मगर लग्या है, तेरी बेइज्जती हो गई है, तेरी तोहीन हो गई है, तेरी इज्जत का मसला, तू जलील हो गया है, तू मर गया है, तू थले लग गए, ये शैतान फिर तेनू चुकदा है। उधर की है नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने जेड़ा रब वास्ते नीवा हो जाता है फरमाया अल्लाह उन्हें उच्चा कर देंदे ने। ते तीजा मसला एको ही हदीस अंदर है, नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा रब दी रजा वास्ते अपने भरा नू, अपने बाप नू, चाचे नू, मामे नू, गवांढी नू, रिश्तेदार नू, महल्लेदार नू, नमाजी नू, किसी भी मुसलमान भरा नू जेड़ा बंदा अल्लाह दी रजा वास्ते माफ़ कर देंदा है। ओए मसला सुनिया जे, नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा किसी नू माफ़ कर देंदा है अल्लाह ओनू होर इज्जत अता कर देना। तुहाडा यकीन है नबी दी गल ते? अब बोलते नहीं, फिर अपने भरावां नू माफ़ कर दिओ। है फिर चुप कर गए ने।
اپنے بھراواں نوں معاف کر دیو، بھیناں نوں معاف کر دیو، چاچے نوں معاف کر دیو، ماموں نوں معاف کر دیو۔ اگر کسے نے زیادتی بھی کر لیے، وعدہ بھی کیتا ہے، پہل بھی کیتی ہے، رب واسطے معاف کر دیو۔ انشاءاللہ تعالی آسمان تو آواز آئے گی، تو بندہ ہو کے بندیاں دیاں زیادتیاں معاف کر سکنا ہے؟ جا میں رب نے تیری زندگی دیاں ساریاں زیادتیاں معاف کر دیا۔ میرے محبوب فرماندے نے میں دنیا تے زامت بن کے نہیں آیا، میں رحمت بن کے آیا۔ آپ اعلان کر دینے انج تے پاویں سارے کافران مار دے، میں نہیں ہوں راضی پاویں مکہ اجاڑ دے، مینوں جے راضی کرنا پھر کلمہ پکار دے، سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی، چوک حبیب والی سینے نو ٹھار دی۔ ادھروں لویا گرم ہویا ہے، میرے نبی نے اخلاق دی سٹ ماری ہے، پیار تے محبت دی مار دیتی ہے، تے آواز کی آئی، جواب کی ملے آئے، جے ایویں ہی راضی تو اے میرے آتاریا، پھر پڑھا دے کلمہ مینوں رب دے پیاریا۔ نبی پڑھایا کلمہ، نعرہ مومنہ نے ماریا، الا اللہ والی بولی کال جے ٹھار دی، چوک حبیب والی سینے نو ٹھار دی۔ گل اوہی ہوندی ہے جندے تو کوئی نصیحت سبق مل جائے۔ اللہ کو دعائے جو بیان کیتا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ محترم بھائی احمد رضا خان صاحب، ان سے بھی درخواست کروں گا کہ تشریف لائیں اور بچیوں کو جو ہے وہ اسناد پیش کریں گے، تو آپ بھی تشریف رکھیں۔ تو میرے ادارے کے انتظامیہ کے ساتھی جو ہے حاجی مشتاق احمد صاحب، حاجی محمد عباس صاحب، ان سے بھی درخواست کروں گا کہ وہ بھی تشریف لائیں۔ وہ ہر موقع پر ماشاءاللہ ادارے کا تعاون، ادارے کے ساتھ سرپرستی کرتے ہیں ہر معاملے میں، تو ان سے بھی درخواست ہے کہ آگے تشریف لے آئیں تاکہ اپنے دست مبارک سے بچیوں کو اور بچوں کو جو ہے وہ اسناد جو ہے وہ تقسیم کریں۔ محترم حاجی محمد عباس صاحب مکہ آئرن سٹور والے، اور محترم حاجی مشتاق احمد صاحب مدینہ آئرن سٹور والے، حاجی صاحب ماشاءاللہ ادارے کے صدر ہیں۔ تو بھائی محمد طاہر بھٹا صاحب، تو ماشاءاللہ بخاری شریف مکمل کرنے والی پہلی بچی ہے محترمہ بنت قاری بشیر احمد صاحب۔ قاری بشیر احمد صاحب کی صاحبزادی ہے یہ ماشاءاللہ۔ قاری بشیر احمد صاحب تبلیغی جماعت اہل حدیث کے پاک پتن کے امیر بھی ہیں۔ تو دوسری بچی ہے محترمہ بنت نذیر احمد، ان کا تعلق دیپال پور سے ہے۔ محترمہ بنت نذیر احمد، ان کے بھائی مدثر ماشاءاللہ موجود ہیں، تو وہ اپنی ہمشیرہ کی سند جو ہے وہ وصول کریں۔ تیسری بچی ہے محترمہ بنت شعیب رضا، اس بچی کے بھی بھائی موجود ہے، ان سے درخواست ہے کہ آ کے سند جو ہے وہ وصول کریں۔ تو یہ الحمدللہ جہاں سند دی جا رہی ہے، ساتھ ساتھ یہ الشیخ محترم عبد المنان راسخ صاحب حافظہ اللہ نے اپنی کتابوں کا سیٹ بھی بھیجا ہے، یہ بچیوں کے لیے تحفہ بھیجا ہے۔ اللہ رب العالمین ان کا یہ قبول فرمائے۔ آمین۔ تو محترمہ بنت اشفاق احمد، یہ بھائی اشفاق احمد صاحب محلہ ظفر آباد کے، ان کی بیٹی نے بھی ماشاءاللہ بخاری شریف جو ہے وہ مکمل کی ہے۔
تو محترمہ بنت حاجی محمد اشفاق ماشاءاللہ یہ ہمارے صدر صاحب جو ہے ان کی بھتیجی بھی ہے، اور ساتھ ساتھ یہ بھی عرض کر دوں کہ ہمارے بزرگ حاجی عنایت اللہ جنہوں نے اس مدرسے کی پہلی اینٹ رکھی تھی تو یہ ان کی پوتی بھی ہے، تو انہوں نے ماشاءاللہ بخاری شریف مکمل کی ہے، اور ان کی بڑی بہن جو ہے حاجی اشفاق صاحب کی بڑی بیٹی جو ہے وہ ماشاءاللہ 2 سال سے مدرسہ میں پڑھا رہی ہے، انہوں نے بھی یہیں سے سند فراغت حاصل کی ہے۔ تو محترمہ بنت خالد محمود ان کا تعلق عبدالحکیم خانیوال سے ہے۔ محترمہ بنت خالد محمود تو ماشاءاللہ ان کے ماموں بھائی چودھری عبدالستار صاحب وہ تشریف فرما ہیں، ان کی طرف سے انشاءاللہ وہ سند وصول کریں گے۔ تو محترمہ بنت یاسین یہ ماشاءاللہ بچی چاک درشن سے، انہوں نے بھی ماشاءاللہ درس نظامی مکمل کیا ہے، اور میں اس موقع پر کہ جب اس کو سند فراغت دی جا رہی ہے یقیناً اس بات کو بھی عرض کرنا لازمی سمجھتا ہوں کہ یہ بچی ان کے باپ اس دنیا سے رخصت ہو چکے ہیں، بڑی جہد کے ساتھ بڑی محنت کے ساتھ اس بچی نے الحمدللہ جامعہ میں 6 سال کا یہ کورس جو ہے بڑے احسن انداز سے کیا ہے۔ اللہ رب العالمین اس بچی کے والدین کے لیے اللہ رب العالمین بلندی درجات کا ذریعہ اور سبب بنائے اس بچی کو۔ تو محترمہ بنت یاسین چک درشن اگر ان کے بھائی تو یہ 7 بچیاں تھیں جنہوں نے درس نظامی مکمل کیا ہے، اور 3 بچے ہیں جنہوں نے الحمدللہ حفظ قرآن پاک مکمل کیا ہے۔ تو میں محترم الشیخ محمد اسماعیل عتیق حافظہ اللہ سے درخواست کروں گا جو کہ ناظم تبلیغ ہیں اہل حدیث یوتھ فورس صوبہ پنجاب کے، ان سے درخواست کروں گا کہ اپنے ہاتھ سے ان بچوں کو جو ہے وہ سند حفظ کی سند جو ہے وہ عطا کریں۔ محترم پہلا بچہ ہے عدنان علی بن فلک شیر 32 SP سے، ماشاءاللہ اس بچے نے قرآن پاک حفظ جو ہے وہ مکمل کیا ہے۔ دوسرا بچہ ہے ابو بکر بن محمد طفیل، یہ بھائی طفیل روفی جنرل سٹور والے، ان کا بیٹا ہے۔ اللہ رب العالمین اس بچے کو جو ہے وہ قرآن پاک یاد رکھنے کی اور اس پر عمل کرنے کی توفیق نصیب فرمائے۔ تو تیسرا بچہ ہے ماجد علی بن اللہ دتا، یہ اسی محلے سے یہ بچہ ہے، اس نے بھی الحمدللہ قرآن پاک جو ہے وہ حفظ مکمل کیا ہے۔ تو اب میں بلا تاخیر یہ بھی مسافر نے السلام علیکم ورحمۃ اللہ۔ بھائی دعا کی قبولیت کا وقت ہے، اور شیخ صاحب ماشاءاللہ سفر میں بھی ہیں، مسافر کی دعا کو اللہ رب العالمین قبول فرماتے ہیں، تو اس لیے میں شیخ صاحب سے درخواست کروں گا کہ دعا فرمائیں، خصوصاً بیماروں کے لیے۔ اور میرے بھائی حاجی عبدالمجید صاحب یہاں کے نمازی ہیں، عبدالمجید بٹ صاحب، ان کی والدہ محترمہ پچھلے دنوں وفات پا گئی ہیں، ان کے لیے۔ اور بھائی محمد صدیق شان آٹا چکی والے، ان کی زوجہ محترمہ وفات پا چکی، ان کے لیے۔ اور دیگر جو ہے جو ہمارے جماعتی ساتھی جو ہے وہ اس جہان فانی سے کوچ فرما چکے ہیں، ان کے لیے۔ اور میری ایک بہن ماموزاد بہن لاہور اسپتال میں بیمار ہیں کافی زیادہ،
ایمرجنسی میں ہیں उनके लिए भी दुआ फरमाएं اور दीगर बीमारों के लिए भाई मोहम्मद इकबाल शेख साहब मलकांस वाले वो भी बीमार हैं, उनके लिए दीगर साथियों के लिए दुआ फरमाएंगे शेख साहब। तो दुआ के बाद आप साथी जो है जो रात सफ़र से आए हैं, दूर से आए हैं देहात से, तो उनसे दरख्वास्त है यहाँ रात गुजारें इंशाअल्लाह, सुबह नाश्ता करके जाएं और बाकी जो साथी जाना चाहें उनको इजाज़त होगी। जज़ाकल्लाह खैर। 17 अप्रैल ਚੱਕ ਲਾਹੌਰੀਆਂ नज़द कबूला कुरान सुन्नत कॉन्फ्रेंस हो रही है, जिस दे अंदर हज़रत अल्लामा सैयद सबतैन शाह साहब नकवी हाफिज़हुल्लाह और इसी तरह मुफक्कर इस्लाम हज़रत मौलाना हाफिज़ अब्दुल मन्नान रासिक साहब हाफिज़हुल्लाह और इसी तरह मौलाना साजिदुर रहमान एम साहब तशरीफ़ लिया रहे ने, शाह साहब तशरीफ़ लिया रहे ने, अब्दुल मन्नान रासिक साहब और साजिदुर रहमान साहब, इन्हां उलमाए किराम दा ਚੱਕ ਲਾਹੌਰੀਆਂ 17 तरीक ਨੂੰ इंशाअल्लाह प्रोग्राम होएगा। दोस्तों को शिरकत की दावत है। हाजी सईद साहब बीमार हैं, उनके लिए भी साथी और उनकी ज़ौजा मोहतरमा, उनके लिए भी खसूसी दुआ फरमानी। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन या रब्बी लकल हम्दु कमा यंबगी लिजलाल वजहिका व अज़ीम सुल्तानिक। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद व बारिक व सल्लि अलैहि। रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार। अल्लाह साडे बीमारां नूं सेहत अता फरमा, अल्लाह साडे मरीज़ां नूं मुकम्मल शिफाए कामिला आजला अता फरमा। अल्लाह जिन्हां दोस्तां दे वालदैन बीमार ने अल्लाह मुकम्मल तंदुरुस्ती अता फरमा। अल्लाह जिन्हां दी औलाद बीमार है, कोई बहन भाई अजीज़ रिश्तेदार दोस्त बीमार है, अल्लाह सेहत कामिला आजला अता फरमा। साडे बड़े प्यारे भाई मोहतरम ताहिर भाई, अल्लाह उन्होंने मुकम्मल सेहत अता फरमा। अल्लाह अपनी रहमत न शिफाए कामिला आजला अता फरमा। अल्लाह उन्होंने बच्चों को नेक बना, दीन दे खादम बना। अल्लाह इसी तरह हाजी सईद साहब और उन्होंने घर वाले तंदुरुस्ती अता फरमा। अल्लाह शिफाए कामिला आजला अता फरमा। हाजी अब्दुल मजीद बाट साहब अल्लाह नेक नुरीना औलाद अता फरमा। अल्लाह अपनी रहमत ना नेक ते साले औलाद अता फरमा। अल्लाह नेक ते साले बेटा अता फरमा। अल्लाह जिन्ना कोले औलाद नहीं, अल्लाह नेक नुरीना औलाद अता फरमा। अल्लाह जिन्ना कोले औलाद है, वालदैन दियां अखां दी ठंडक बना। अल्लाह वालदैन दी खिदमत गुजार ते फरमा बरदार बना। ऐ अल्लाह जिन्ना बच्चियां ने, जिन्ना भैणा ने अल्लाह दरसे निज़ामी मुकम्मल कीता है, सहीहुल बुखारी दी तकमील कीती है, अल्लाह इन्हां नूं अपनी तालीम ते इलम ते अमल दी तौफीक अता फरमा और इन्हां नूं अमर बिल मारूफ नहीं अनिल मुनकर दा हामिल आमिल बना। ऐ अल्लाह दीन दी तबलीग और दीन दी इशाअत करन दी जसारत नसीब फरमा। ए मेरे मौला साडे घरां दा माहौल इस्लामी माहौल बना। या अल्लाह साडा मुआशरा इस्लामी मुआशरा बना। या अल्लाह साडा मुल्क पाकिस्तान अफरा तफरी दहशत गर्दी तकरीब कारी का शिकार हो चुके हैं। या अल्लाह अमन सलामती का गहवारा बना। या अल्लाह साडे मुल्क नूं अमन नसीब फरमा। या अल्लाह साडियां इज्जतां दी हिफाजत फरमा। अल्लाह साडे ईमान दी हिफाजत फरमा। अल्लाह साडियां जवानियां दी हिफाजत फरमा। अल्लाह जिवें साडियां शक्लां सूरतां सोहणियां बनाईयां नी, अल्लाह साडे अखलाक किरदार भी सोहणे बना। अल्लाह साडे दिलां विच नरमी पैदा फरमा। अल्लाह साडे दिल च नमाज दा शौक, नमाज दी मुहब्बत पैदा फरमा। या अल्लाह जेड़े बंदे तेरे घरां नाल मस्जिद नाल प्यार करदे ने, मस्जिद दियां ज़रूरतां दा ख्याल रखदे ने, अल्लाह तो अपने बंदियां दियां नेक ज़रूरतां पूरियां फरमा। अल्लाह साडे रिज़्क रोज़ी अंदर बरकत फरमा। अल्लाह ज़िमीदारां दे ज़िमीदारे अंदर बरकत फरमा। अल्लाह ज़िमीदारां दी फसल अंदर बरकत फरमा। अल्लाह फसल दी कटाई दा मौसम है,
اللہ ساڈی گندم اندر رحمتاں برکتاں پیدا فرما اللہ ساڈے رزق روزی اندر برکتاں فرما اللہ مال جان اندر کاروبار اندر اللہ رزق حلال اندر رحمتاں برکتاں نصیب فرما اے میرے مولا رزق حلال دی فراوانی نصیب فرما ہر قسم دی محتاجگی تو محفوظ فرما اللہ ہر قسم دے فتنے تو محفوظ فرما اسی بڑے کمزور ہاں ساڈے ایمان بڑے کمزور نے اللہ ہر قسم دی ازمائش تو محفوظ فرما اللہ ہر قسم دے شر تو محفوظ فرما اللہ ساڈے فوت شدگان دی بخشش فرما اللہ جس بھائی دا جو بھی عزیز رشتہ دار فوت ہوئے اللہ سب دی بخشش فرما اللہ فوت شدگان دیاں قبراں جنت دے باغ بنا اللہ مسل کے حق دا بول بالا فرما اللہ میرے علماء دی قدم قدم تے حفاظت فرما اللہ علماء حق دی قدم قدم تے مدد فرما اللہ میرے خطبہ دی اللہ قوت گویائی اندر اللہ اور زیادہ تشہیر اور برکت پیدا فرما اے میرے مولا جامعہ اسلامیہ نو دن دگنا رات چگنی ترقی اور کامیابی نصیب فرما اللہ جیڑیاں بچیاں اور بچے پڑھن واسطے ادارے اندر آئے نے اللہ اپنے مشن اندر کامیاب فرما اللہ سب نو دین دا سچا خادم بنا اللہ والدین واسطے صدقہ جاریہ بنا اللہ جتنی دیر تک سانو زندہ رکھی اسلام تے موت آوے ایمان تے اللہ آخری وقت ایمان ساڈا ساتھی بنا آخری وقت کلمہ توحید ساڈی زبان تے جاری فرما اللہ جتنے بھی سامعین حضرات مقامی معزز علماء کرام قریب تو دور تو تشریف لے اللہ سب دا آنا سننا بیٹھنا قبول فرما اللہ اج دے اس پروگرام اندر جنیاں دوستاں نے خرچ کیتا ہے اللہ ایک ایک روپیہ خرچ کیتا اپنی بارگاہ اندر قبول فرما اللہ اج دے اس پروگرام نو ساڈے واسطے ہدایت دا سبب بنا اللہ ہدایت دا ذریعہ بنا اللہ بیان کرن والے سنن والے اللہ سب واسطے ہدایت دا ذریعہ بنا اللہ ساڈی نجات دا ذریعہ بنا اللہ کامیابی دا ذریعہ بنا اللہ سانو اج دے اس پروگرام دیاں ساریاں خیراں تے برکتاں نصیب فرما اللہ اس با برکت روحانی محفل تے مجلس دیاں ساریاں خیراں تے برکتاں نصیب فرما اللہ دین دنیا دیاں برکتاں نصیب فرما اللہ دین دنیا دیاں بھلائیاں نصیب فرما اللہ سانو دنیا اندر بھی آخرت اندر بھی عزت اور کامیابی نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ واہل بیت اجمعین برحمتک یا ارحم الراحمین سبحانک اللہم و بحمدک